چلیا سرکار دو عالم نے جو ہی گلی دا موڑ کٹیا تے سامنے ایک نوجوان آیا حالے کلمہ نہیں پڑھیا حالت کفر دے اندر نے نا ادا ظاہر وے انہیں جو ہی وضحا دا چہرہ ویکھیا واللیل دیا زلفہ ویکھیا تے میاں صاحب فرماندے نے لگ گئی چوٹ محبت والی لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا وہ تن من تن دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا میرے آقا دا چہرہ ویکھیا نا سرکار دو عالم دا کلمہ پڑھ لیا سبزی دا کاروبار کر دینے وہ پہلے تے چھٹی کر کے سدھے گھر چلے جانے سن لیکن ہن چھٹی کر دینے سدھے آکے تے سرکار دی بارگاہ دی اندر بہ جانے نے سارے غلام گردنہ جھکا کے بہنے نے لیکن حضرت ظاہر سر اٹھا کے اکھاں وچ اکھاں پا کے بہنے نے ایک دن میرے آقا نے فرمایا یار ظاہر سارے غلام گردنہ جھکا کے بہنے نے لیکن تو ہے کہ سر اٹھا کے تے اکھاں وچ اکھاں پا کے بہندا ہے میرے ساگری دے بھائیوں غلامان مصطفیٰ دی دعوت تے آن والے ہو حضرت ظاہر دا جواب تسی بولو تاویں بڑا وڈا ہے نہ بولو تاویں بڑا وڈا ہے حضرت ظاہر کہندے نے سونے میں سارا دن مدینے دی منڈی نے اندر کم کردہ ہاں میرا جسم تھکیاں ہوندہ ہے سونے میں تیرا چہرہ ویکھدا ہاں تھکاوٹ مک جاندی ہے جسم تر و تازہ ہو جاندہ ہے اور روزہ کے سرکار دی بارگاہ دی اندر بہنے نے ایک دن ایک صحابی نے کیا یار ظاہر تو ہر روزہ کے بہ جاندے کدے سرکار واسطے کچھ تحفہ بھی لے آیا کر حضرت ظاہر کہندے نے میرے آقا نو پسند کے کسے دسیاں سرکار کدو شریف بڑے پسند کرنے نے وہ اپنا کاروبار جو سبزی دائے رات گزری سویرے باغ دی اندر آئے موٹے موٹے کدو توڑ کے تے بوری پہ باندھے نے سویرے منڈی جا کے ویچاں گا تے چھوٹے چھوٹے تے گول گول کدو توڑ کے تے چم کے تے سینے نال پہ لاندے نے تے خوشی پہ مناندے نے آج مزہ آئے گا سرکار نو کدو پیش کران گا شام دا ٹائم ہویا حضرت ظاہر میرے آقا دی بارگاہ دی اندر کدو لے کے آئے دوسرے دن پھر کدو تیسرے دن پھر کدو چوتھے دن پھر کدو ایک دن میرے آقا نے فرمایا بلال جی لجپال فرمایا میرے ظاہر نو کسے نے دس چھوڑے آئے میں کدو بڑے پسند کردہ ہوا او ہر روز کدو لے کے آ جاندے جدوں کدو لے کے آئے گا میں تینوں آواز دیاں گا تو اندروں کھجورہ لے کے آئی وہ غلام کدو پیش کرے گا نبی کھجورہ عطا فرمائے گا شام دا ٹائم آیا حضرت ظاہر کدو لے کے آئے میرے آقا نے کھجورہ عطا فرمایا مفتی ندیم الرحمن سیرانی صاحب دی صدارت اندر بین والے علامہ قاری ندیم الرحمن سیانوی صاحب دی دعوت آن والے ہن گل بڑی مزے دیجئے توجہ رکھیوں ایمان تازہ ہوئے گا حضرت ظاہر نے کھجورہ کھا کے گھٹلیاں سٹیاں نہیں جیب چے رکھ لیا سویرے منڈی دی اندر آئے تے لوگوں نو مخاطب کر کے کہہ دیں وہ لوگوں سن لو محمد میرا یار
وے میں محمد دا یارا ہن تے یاری اتھے تک پہنچی ہے میں اپنے نبی نو کدو پیش کردا وا سرکار مینوں کھجوراں عطا فرماندے نے لیکن لوگ یقین نہیں کردے او ہسدے نے کہندے نے ظاہر ایو جیاں گلاں نہ کریا کر کتھے تو تے کتھے مدینے دا تاجدار کتھے تو تے کتھے دا اللہ دا محبوب ایو جیاں گلاں نہ کریا کر جدوں منڈی والے ہسدے نے حضرت ظاہر کم چھوڑ کے سائٹ تے بیٹھ کے رونا شروع کر دیندے نے ایک دن ایک صحابی نے آ کے دسیا یا رسول اللہ حضرت ظاہر نو منع فرما او مدینے دی منڈی دی اندر جا کے تہاڈی یاری دا اعلان کردا ہے لوگ ہسدے نے او پھر روندا ہے کم نہیں کردا میرے آقا دا جواب تسی بولو تمی مہربانی نہ بولو تمی مہربانی مدینے دے تاجدار مسکرائے مسکرا کے فرمایا گھبران دی گل کیڑی ہے اگر او تانے مار کے رلاندے نے سویرے دا سورج چڑھ لین دیا میں محمد آپوں منڈی جاواں گا تے جا کے ظاہر دی یاری دا اعلان فرما دیاں گا سویرے دا ٹائم ہویا میرے آقا کریم صحابہ نو لے کے چل پہ بلکہ اتھے صحابہ دے ادب والے لوگ بیٹھے نے صحابہ نال پیار کرن والے بیٹھے نے میں نو انج کہن دیا اگے اگے سرکار پچھے پچھے وفادار اوئے اگے اگے مدینے دے تاجدار پچھے پچھے حبدار تے جان نثار تائیں بولیاں میرا گولڑے دا تاجدار یاری اتے آریاں اوئے اگے سونا صلی تے پچھے خلقت ساریاں اگے اگے سرکار دو عالم پچھے پچھے صحابہ کرام اے جس طرح ساڑی عادت ہوندی ہے کوئی بندہ پرے مو کر کے کھلوتا ہوئے تے اسیوں دی کن والے پاسیوں جانے ہاں تے جا کے اکھاں تے ہاتھ رکھ کے کہنے ہاں دسنا میں کونا او دسے تے اکھاں تو ہاتھ ڈانے ہاں مدینے دے تاجدار ختم نبوت دے تاجدار تبیاں قدمانال چلدیاں منڈی دی اندر آئے اور حضرت ظاہر دیاں اکھاں تے اتر گیا مسکرا کے فرمایا اوے ظاہر دسنا میں کونا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت حضور نے حضرت ظاہر دیاں اکھاں تے ہاتھ رکھیا فرمایا دس ظاہر میں کونا حضرت ظاہر کہندے نے جدو علم نشرف دا ٹھنڈا جیاں سینہ میری کن نال لگا میں نو پتہ تے چل گیا میرے آقا آگے نے لیکن جواب نہ دیتا بلکہ ہن اچھیاں آوازاں لانیاں شروع کر دیتیاں اوے لوگو کدو لے لو کدو لے لو سرکار نے پھر فرمایا ظاہر میں پھیاں پچھناواں دس میں کونا حضرت ظاہر کہنے نے او لوگو کدو لے لو کدو لے لو علماء سٹیج دی زینت نے میری گل دی تائید اپنے مبارک بازو اٹھا کے کرنگے حضرت ظاہر اچھیاں آوازاں لا کے تے تانے مارن والیاں نو مخاطب کر کے دسنا چاہنے نے وجدی یاری دے تانے مار دے سو ذرا نظرہ اٹھا کے ویکھو نا سونا جپھا ماری کھلوتا حضور سمجھ گئے اگر سارا دن بھی میں پوچھدا رہا انہیں جواب کوئی نہیں دینا میرے آقا نے اکھاں تو ہاتھ ہٹا لے
اور حضرت زائر دا ہاتھ پکڑیا بلند کیتا فرمایا او میرے زائر نو سارا دن رولان والے ہو میرے زائر نو سارا دن تانے مارن والے ہو سن لو میں محمد مصطفیٰ اعلان کر کے پیا جانا وا کہ زائر محمد دا یار محمد زائر دا یار ہون کوئی بچہ ہے تاں کوئی جوان ہے تاں کوئی بزرگ ہے تاں اگر اے میرے آقا دا اخلاق ہے پھر ہاتھ اٹھا کے بالا تو شاہ خوبا کیا بات تو جانے جانا تو شاہ خوبا شاباغ تو میرے بھائی رجب صاحب دوستانال تشریف لے آئے نے حضور دا ہر غلام ہاتھ لہرا کے بولے تو شاہ خوبا تو جانے جانا ہے چیرا الکتاب تیرا میں نو پتہ ہے پٹرول 250 تے پہنچ گیا ہے مہنگائی نے غریبان دی کمر توڑ دیتی ہے جدا ہاتھ نہ اٹھے نال والا مدد کر دے میں ہاتھ لہرا کے بالا تو شاہ خوبا جانا ہے چیرا الکتاب تیرا نہ بل سکی ہے نہ بل سکے گا نہ بل سکی ہے نہ بل سکے گا مثال تیری مول لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندے مول لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندے مول لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندے تک لیندی زلیخا جے تک لیندی زلیخا جے تصویر محمد دیتے کہندی نہ بل سکی ہے نصیب والا بندہ ہاتھ اٹھا کے نہ بن سکے گا مثال تیری اے میرے آقا دا اخلاق اپنے غلامہ نال اچھا حضور دے غلام نے جنہ دا نائے حضرت سمامہ بن اسال سارے بولو رضی اللہ تعالی عنہ چونکہ جو روشنی کے امی ٹھہرے ہم ان ستاروں کو مانتے ہیں ہماری منزل خزاں نہیں ہم پہاڑوں کو مانتے ہیں ہمارے دامان 5 تن کی عنایتوں سے بھری ہوئے ہیں ہم ہی تو ہیں جو نبی کے سارے یاروں کو مانتے ہیں حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالیٰ عنہ انہاں کلمہ پڑھن تو پہلے حضور دے چہرے اور حضور دے شہر مدینہ شریف دے بارے ایک گل ایسی کی تھی سی نا کہ او بچے ہو ماما توڑے تے قربان خاموش ہو جاؤ او پیر میر علی شاہ صاحب نو اللہ ایڈا کمال عطا فرمایا سی نا بچیاں تو پیران دی گل یاد آئی ہے سبحان اللہ بولو تے سنا دیں نہ ایڈی سستی بھی نہیں جس دکاندار کو مال چنگا ہوئے نا اس منتہ کدی نہیں کی دیاں سننا چاندے ہوتے سارے ہاتھ اٹھا کے بیک زبان ہو کے بولو سبحان اللہ او پیر میرے علی شاہ صاحب نے اللہ نے ایڈا کمال عطا فرمایا سی نا کہ آپ کو بے اولاد جوڑے آندے سن تے پیر صاحب جمعین دم کر کے دیندے سن تے اللہ جوڑیاں آباد فرما چھوڑ دا سی تے ایک دن پیر صاحب نہ دن دا کھانا کھا کے کیلولہ پہ فرمان تے ایویں آر 2-4 بچیاں نہ بار گلی چاہ کے رولا پایا تے پیر صاحب دی آنکھ کھل گئی تے ملک پہندہ آپ دے غلام آپ دے پیر پہ دباوے بچیاں دا رولا سن کے پیران دی آنکھ کھلی نہ تے فرمایا ملک پہندے بار کیڑی شاید شورے تے بدر زمان کیانی صاحب جڑا بندہ اکثر نال رہندا ہے نا او دے منہ وچ جڑی گل آندی او پھر کر جاندا ہے جدوں بچیاں رولا پایا پیران دی آنکھ کھلی تے فرمایا ملک پہندیا بار کیڑی شاید شورے تے ملک پہندہ پیر دبا کے کہندے حضور تو اڑی جوان چیخا پہ مار دی اے میرا خیال ہے ندیم الرحمن صاحب نال کوئی 100 بھی دم کر کے دیں دے رہن بہرحال مسکرا کے ہاتھ اٹھا کے کہہ دے سبحان اللہ سمامہ بن اسال نے
حضور دے چہرے دے بارے اور حضور دے شہر مدینہ دے بارے گل ایسی کی تھی. سرکار نے فرمایا صحابہ سمامہ جتھی بھی ملے نا انہوں پکڑ لاؤ. تے ایک دن صحابہ نے پکڑ کے مسجد نبوی شریف دے ستون نال بند دیتا. تے سرکار نو اطلاع کی تھی کہ یا رسول اللہ اسا انہوں پکڑ لیا ہے او دسو ہن دے نال کرنا کیویں. سمامہ بن اسال نے گل ایسی کی تھی کہ پھر سرکار ول ویکھدی بھی نہیں سن. حضور دے حجرے دا پردہ ہٹیا نا توجہ کریو تے انہاں اکھاں بند کر لیاں. تھوڑی دیر گزری سرکار اندروں باہر آئے. سمامہ بن اسال نو سر دیاں والاں تو لے کے پیراں دیاں ناخناں تک ویکھیا. مسکرا کے فرمایا ہاں بھئی سمامہ ہن سنا. تھکتے نہیں گئے ہو؟ ہاتھ اٹھاؤ ذرا جڑے جڑے تھک گئے ہو. ویکھیو جناب سیرانی صاحب پروفیسر انوار الاسلام صاحب بندے تھک گئے جے. میں گزری رات ملتان صاحب کل اتھو پنڈیوں 9 بجے نکلے آتے آج سویرے مڑ کے 7 بجے پہنچیا صبح. تے جمعے دے 2 میرے خطاب ہوندے ہن تو آڈے کو حاضر ہو گیا. چھوٹا جا بندہ نہیں تھکیا تو آڈے سامنے بالکل تازہ دم ہو کے گفتگو کر رہے ہیں. تے تسی گرامہ رہ کے دیسی غذا میں کھا کے بھی تھک جاؤ تے پھر گل بندی نہیں. ایک باری ذرا ہاتھ اٹھا کے غلامان مصطفیٰ ینگ میلاد کمیٹی دی برکت اور محبت واسطے بولو سبحان اللہ. اللہ کریم انہاں نوجواناں نو عزت عظمت عطا فرمائے. حضور نے فرمایا ہاں بھائی سمامہ ہن سنا بڑیاں گلاں کردا سے. ہاتھ بدے ہوئے پیر بدے ہوئے لیکن اس دے باوجود دھمکی دے کے کہنے ترائی گلاں نہیں. اگر قتل کرو گے میں قبیلے دا سردار میرا قبیلہ لوے گا بدلہ. دوئی گل چھوڑن دے پیسے منگ دیو ڈبل دیاں گا. تری گل معاف کر دیو احسان مند رواں گا. ہن پتہ نہیں کیڑا بندہ میرے جملیاں نو ساگری دیاں ریتاں وچ رولے گا کیڑا سبحان اللہ دے نال تولے گا. مرضی تہاڈی ہے. علماء تہاڈے ول ویکھ رہے نے. اللہ تانوں عزت عطا فرمائے. حضور مسکرائے مسکرا کے فرمایا سمامہ تو ترے گلاں کیتیاں نے زیادہ میں نہیں کرنیاں. میں صرف ایک کوئی گل کراں گا. تو ساریاں کماں نو چھوڑ صرف ایک واری محمد دے چہرے نو ویکھ. سمامہ کہنے نے سونیا سر کٹا دیاں گا جان دے دیاں گا تیرا چہرہ نہیں ویکھاں گا. او سنو میرے آقا دا اخلاق. سرکار نے فرمایا صحابہ اے اپنے قبیلے دا سردار جے ادھی عزت دا خیال رکھنا ہے. انہوں روٹی پانی پورا دینا ہے. کل آکے پھر گل کراں گا. دوسرے دن میرے آقا پھر آئے اوہی ترے گلا. تیسرے دن پھر سرکار دو عالم آئے. حضور نے فرمایا ہاں بھئی سمامہ ہون دس تیرے نل کے کیتا جائے تیرا کے خیال ہے. سمامہ کہندے نے اگر قتل کرو گے میرا قبیلہ بدلہ لویں گا. چھوڑن دے پیسے منگنے اور ڈبل دیا گا. معاف کرو گے احسان مند رواں گا. میرے ساگری کلر سیدہ دے بھائیوں آمنہ دلال محبوب رب ذوالجلال نے صحابہ نو مخاطب کر کے فرمایا رسیاں دیاں گنڈا کھولا. رسیاں دیاں گنڈا کھلیاں. سرکار نے فرمایا وہ جا سمامہ کیا یاد کرے گا محمد نے تینوں آزاد فرما چھوڑیا. سمامہ سمامہ کہندے نے میری رسیاں دیاں گنڈا کھلیاں. میں اپنے گھر ول دوڑ کے پیا جاواں تے دوڑ دیاں میرے دل وچ خیال آیا. 3 دن میں دھمکی دیندا رہیا. ایک دن بھی سرکار دے چہرے تے غصہ نہیں آیا متھے تے وٹ نہیں آیا بلکہ میں نوں بڑے پیار تے اخلاق نال کہندے رہنے ایک واری میرے ول ویکھ. چلو اس وقت نہیں سی ویکھیو ہن تے اپنے گھر ول پیا جاندا وا. گھر جاندا پیا وا دوڑ دیاں پیچھے مڑ کے ویکھا کیوں کہندے سن ایک واری میرے ول ویکھ. اوے حضرت سمامہ دا اگلا جملہ تو ہاڑی انہ کلر سیدہ تے بیول دیاں پہاڑیاں دا وزن گھٹ جے. حضرت سمامہ دے جملے دا وزن زیادہ ہے. سمامہ کہنے نے لوگوں میں نے اللہ دی عزت دی قسم ہے دوڑ دیاں جوئی میں پچھا مڑ کے ویکھیاں پہلی نظر لٹ لیا سانو. اے پہلی نظر لٹ لیا سانو اے تیرے ہار
سنگارا قاتل نے نت کنڈل زلفا پیا دوروں مارن مارا کسے نو کون نہ پھڑے کن دیتا اے تیرے حسن دیاں پردارا ایک ہک اللہ کوئی تو نہیں آزم اتھے ہو گے قتال ہزاران فرماندے نے میں پچھا مڑ کے ویکھیا نا میرا دل حسن مصطفیٰ دا قیدی بن گیا اگلا جملہ حضرت سمامہ دا میرا دل کر دے توڑے متھیاں تے لکھ کے جاواں سمامہ بن اسال کہندے جدوں میں حسن مصطفیٰ ویکھ لیا نا فرماندے میں اپنے گھر والے پہ جاواں مینوں اللہ دی عزت دی قسم ہے میرے قدم اگے پہ جاندے سن دل پچھا پہ جاندا سی ایک تالاب آیا میں غسل کر لیا واپس سرکار دی بارگاہ دی اندر آیا حضور نے فرمایا سمامہ کیوں آیا ہے سونیا غلامہ وچ نہ لکھانا آیا وا سرکار دو عالم نے کلمہ پڑھایا غلامت بٹھایا وہ تھوڑی دیر گزری سرکار نے فرمایا سمامہ میرے چہرے دے بارے بڑیاں گلنا کردہ سے میرے شہر دے بارے بڑیاں گلنا کردہ سے وہ ہن دسنا تیرا کے خیال ہے سمامہ کہندے نے سنیا مینوں اللہ دی عزت دی قسم ہے تیرے شہر جیاں شہری کوئی نہیں تے باقی جتے تک گلے نہ تیرے چہرے دی اللہ دمائی سوڑائی بہوے اللہ دمائی جڑا جڑا بندہ قسم اٹھا کے آیا ہے وہ قسم بندے وے کفارہ جانے مفتی زیرانی صاحب تے پروفیسر جات جاڑان ہاتھ اٹھا کے بالا اللہ دمائی سونائی بہوے صدرہ درائی سونائی بہوے اللہ دمائی جدو سونا اپنے لبان کھولے کیا بات ذوق والے بندے جدو سونا اپنے لبان کھولے او دی زبان چوں خود رب بولے اللہ دمائی سونائی بہوے اللہ دمائی نشرح دا سونا ہے پاک سینہ نشرح دا سونا ہے پاک سینہ وسدار میں سونا مکہ مدینہ اللہ دمائی سونائی بہوے اللہ دمائی ایک ایڈا سونا مائی جنا جنا گولڑے دا لنگر کھاتا ہے بولو تے جنا نو نہیں ملیا میں دعا کرانگا اللہ انہاں نو ہی نصیب فرمائے کیڈا سونا مائی انہاں لے ساڑے دکھ بندہ نالے عرشندرہ مل کے بولو اللہ دمائی سونائی بہوے اللہ دمائی او مت سمجھے دو رے حاضر دے ایک فرد نو رضوی آد اے درد پوری امت دا اس درد نو رضوی آد ساڑی راز کرون اولادی بچی گردن رضوی آد او جدی پوسٹ
تے آئیڈیاں بند ہوون اس مرد نو رضویاں دل بہادری دے پرانے قصے دہرا کے آئے عشق و مستی دیاں داستاناں سنا کے آئے ڈٹ جائے تے کلا بندہ ہی کافی ہوندہ ہے ویل چیر تے گل بھی رضوی دسا کے آئے اے بھی ہو سکتا سی حضور فرمان دے پکڑو سمامہ بن اسال نو اس ساڑی مخالفت کردہ انہوں سزا دیو نا جدو سرکار اخلاق نال پیش آئے کلمہ پڑھ کے حضور دا غلام بن گیا آئے جدو اخلاق آلہ ہوئے حضور دے غلام نے حضرت عبداللہ بس آخری گل تے میرا سلام توجہ کرے ہو ہن توجہ کرے ہو سادیاں لوگاں نال حضور کیڑے اخلاق نال پیش آندے سن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو حضور دے سامنے آندے سن نا حضور مسکرا کے فرماندے سن یہ ہمارا دیاتی ہے ہم اس کے شیری ہیں اے ساڑا گرائی ہیں اسی دے شیریاں اچھا اے ویکھنا کہ صحابہ سرکار دی بارگاہ وچ تحفے لے کے آندے تے اے غریب سن اے رومن کہ کاش ساڑے کول بھی کچھ ہوندا نا تے اسی بھی اپنے آقا نو تحفے پیش کر دے اے پھر پتہ کہ کر دے توجہ کرے اے جاندے دکان تے ادھاری چیز لیندے لیکن سرکار دی ایک باری محبت نال بولو سبحان اللہ میں اصل چشتی مزاج دے بندہ تھوڑی گڑبڑ ہوئے تے میں نو نالیک جے بندہ تقریر بھول جان دی پتہ نہیں میری مجبوری ہے یا کمزوری ہے ہاتھ وچ ایک باری ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ یہ ویکھ دے نا صحابہ تحفے لے کے آندے تے غریب سن یہ پھر پتہ ہے کہ کر دے یہ جاندے دکان تے ادھاری چیز لے کے آندے تے لے کے نا سرکار دی بارگاہ وچ آ کے پیش کر دے ہاتھ جوڑ کے کہندے سونیاں نہ ہی صدقے نہ ہی خیرات تحفے قبول فرماؤ حضور فرماتے ہیں تحفہ دیا بھی کرو لیا بھی کرو اس کی وجہ سے محبتوں میں اضافہ ہو جاتا ہے سونیاں نہ ہی صدقے نہ ہی خیرات تحفے قبول فرماؤ اچھا حضور جدوں قبول فرما کے وہ چیز کھا لیندے نا تو اس سادے صحابی سن آہستہ آہستہ حضور دے قریب آندے حضور دیاں گھٹنیاں تے ہاتھ رکھ دے پھر سرکار دے چہرے والے ویکھ کے مسکران دے حضور فرمان دے عبداللہ خیر ہے مسکران دا پھر کیا وجہ ہے سادے صحابی سن مسکرا کے کہندے سونیاں اے جڑی تسا چیز کھا دی ہے نا اے میں دکان تو داری لے کے آیا سا پیسے دیو دکاندار دا قرضہ بھی ادا کرنا ہے تے حضور فرماندے میں تے نہیں سی آکھیا لے کے آ ہاتھ بان کے کہندے سونیاں آکھیا نہیں سی کھادا تے ہے نا آؤ سنو میرے آقا دا اخلاق حضور فرماندے جا ابو بکر میرے یار عبداللہ دا قرضہ تے ادا کر کے آنا اور حضرت ابو ہریرہ کہندے جدو سرکار امت دے غم وچ پریشان ہونے سنتی اسی جولیاں پھیلا کے دعا کردے سمولا آج بھیج عبداللہ نو تیرا یار پھر ہوندہ ہے وہ دیاتی صحابی آئے گا سرکار دیاں لباں تے مسکراہٹ آ جائے گی ایک دن ایوی مدینے دی منڈی کو چیز پہ خریدن نہ تے سرکار کنڈ والے پاسے آئے تے آکے حضرت عبداللہ دی اکھاں تے ہاتھ رکھیا فرمایا دس عبداللہ میں کونا رو پہ چیخ نکلی رو کے کہندن سونیاں تو تے صدویں گلی چو گزرے نا خوشبوماں دستیاں نا اللہ دا محبوب پیا جاندہ ہے ہون تے میری کنڈ علم نشرخ دے سینے نال لگی ہوئی ہے حضور نے ہاتھ پکڑیا بلند کیتا فرمایا کون ہے جڑا میرا غلام خریدے گا پھر رو پہ سرکار نے فرمایا کیوں روئے رو کے کہندے سونیاں نہ رنگے نہ ڈانگے نہ لکھنا بھی نہیں آندہ میں نوں کون خریدے گا او سنو سرکار دا اخلاق حضور نے فرمایا عبداللہ چپ کر رونا بند کر خبردار تینوں پتہ نہیں جدی قیمت میں محمد مصطفیٰ لا دیا ہوتے رب دی بارگاہ وچ بھی بڑا قیمتی ہو جاندہ ہے پھر بولو میرے نال آخری جملے آگے آئے نور لے کے ظلمتانوں مٹان والا ہاتھ لہرا کے بولو میرے آقا خوش ہو جان واہ میرے غلام آج غلامان مصطفیٰ ینگ میلاد کمیٹی ساگرین دی دعوت دے آگے میں نو یاد کر کے پہ کہنے نے آگے آئے نور لے کے ظلمتانوں مٹان والا درد ونڈتا اے ماڑیاں دے روندیاں نو ہسان والا ہن حلیمہ غم نہ کر تو بن گئی تاجور تو
ہون حلیمہ غم نہ کر تو بڑھ گئی تاجور تو تیرے ویڑے آگے آئے تیرے ویڑے آگے آئے ہاتھ اٹھا کے درد تیرے ونڈان والا آمد مصطفیٰ واہ واہ آمد مصطفیٰ مرحبا مرحبا آگے آئے نور لے کے ظلمتانوں مٹان والا درد ونڈتا اے سارے آندے روندیانوں ہسان والا ایک گل غلامان مصطفیٰ ینگ میلاد کمیٹی والے ہیں واسطے اللہ انہاں نوجوانوں نے عزت عطا فرمائے لاہور دے اندر مال روڈ دے قریب ایک نہر ہے جب اس نہر نو کھدوان دا ٹائم آیا نا تے مشینریاں کام تے لگیاں تے ایک قبر کھل گئی لوگ وے کے حیران ہو گئے پڑیاں پرانیاں نے کفن میں وچوں خوشبوماں پیاؤندیاں نے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا اب میرے بھائی برادر محترم حضرت علامہ قاری ندیم الرحمان سیالوی صاحب فرما رہے سن کہ یہ نوجوان بڑی محبت کر دینے اور بڑی محبت نال انہاں ذکر میلاد مصطفیٰ دی محفل سجائیے قبر کھل گئی تے انگریزاں نو تحقیق کرن دا بڑا شوق ہوندا ہے انہاں لاہور دے 2-4 بندے بلائے کہ ایک قبر کی دیئے کسے دسیا فلاں بندے دی بیوی دی قبر ہے اس بندے نو بلایا گیا اودے کول پوچھیا گیا دس عمل کیڑا کر دی سی وہ کہن لگا ہے میری بیوی ہے میں بھی ساری زندگی سوتر وٹھدا رہا یہ بھی ساری زندگی سوتر وٹھدی رہی ہے تے اسی سوتر وٹ کے تے بازار جا کے ویچ دے ساں تے گھر دا گزارا چلان دے ساں تے جدو آندہ سی نا ربیع الاول دا مہینہ اے سوتر وٹ کے ویچ کے تے اتھوں لیندی سی دیوے دیویاں وچ تیل پا کے وٹ جلا کے گھر دے بنیرے چھت دے بنیرے تے رکھ کے تے ویک کے مسکرا کے کہندی سی میں اپنے نبی دے میلاد دا دیوہ بال چھوڑے ہے میں اپنے نبی دے میلاد دا دیوہ روشن کر چھوڑے ہے ہون وجہ اے کہ انہیں ساری زندگی نبی دے میلاد دا دیوہ روشن کیتا ہے قبر وچ رب نے دے واسطے دیویاں نو روشن فرما چھوڑے آئے اللہ تعالیٰ انہاں نوجواناں نو عزت عطا فرمائے شریراں دے شر حاسدین دے حسد منافقین دی منافقت جھوٹیاں دے جھوٹ تو محفوظ فرمائے اللہ کریم اس میلاد کمیٹی نو آن والے ہر زوال تو محفوظ فرمائے آن والا ہر عروج عطا فرمائے کتنے میرے بھائی نے آج حضور دا اخلاق سن کے جڑے وعدہ کر کے جان کہ جنوں گال کٹی ہو دے کل معافی منگنی ہاتھ اٹھا کے انشاءاللہ بولو جنوں گال کٹی ہے کنڈ پچھے جدی برائی کیتی ہے میں اس معاشرے وچ پیا رہنا جتھے نو تے سستیاں لڑائیاں باپ تے بیٹے ماں تے بیٹی استاذ تے شاگرد امام تے مقتدی دیاں لڑائیاں کتنے بھائی نے جڑے وعدہ کرن صبح ہی ناراض بہن دے بوئے تے جانا ہے ناراض بھائی دے بوئے تے جانا ہے دروازہ کھڑکا کے کہنا ہے بہنے دروازہ کھول تیرا ماں جایا تیرے بوئے تے معافی منگن آیا ہے مینوں نہیں پتا تیری ناراض بہن بوئا کھولے نہ کھولے تیرا بھائی بوئا کھولے نہ کھولے میں اتنی گل جاندہ ماں علماء تشریف فرمانے تیرا بوئا کھڑکان دی دے رے خدا دا سلام بھی آ جائے گا میلاد والے آقا دا سلام بھی آ جائے گا جنہ میرے بھائیاں نے خوبصورت پروگرام سجایا ہے جاندیاں اپنے بھائی حضرت علامہ قاری ندیم الرحمان سیالوی صاحب اور غلامان مصطفیٰ ینگ میلاد کمیٹی دے سارے نوجوان زائد رفیق صاحب اور سارے واسطے دعا کر کے پیا جانا کہ مولا صدا رتے اس باغے تے کدے خزانہ آوے رین فیض ہزارہ تائی تے ہر بھکھا پھل کھاوے تے چنگی مندی اوہ سجنا کولو
جا دی یار یاراندا اوے گلا نہیں کرتے ہوندی اصل پریت جنا دی بس کر میاں محمد بخشا بس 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 کر میاں محمد بخشا تے موڑ کلم دا کوڑا اس حیاتی تے دکھ نہیں مکنے تے ورکارے گیا تھوڑا تے بھائی بھائیاں دے درد وڈا دے تے بھائی بھائیاں دیاں باواں او باپ سرا دے تاج محمد امام ٹھنڈیاں خطاب بس ختم ہو گیا ہے سٹیج تو ایک فرمائش آئی ہے جاندیاں جاندیاں توجہ کریں ہو اللہ دے پاک نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام آپ ملک شام پہ جانے نے چل دیاں اللہ دے نبی نو تھکاوٹ محسوس ہوئی ایک سایہ دار درخت تلے ٹیک لا کے بے گئے اللہ نے فرمایا موسیٰ اگر تھکاوٹ محسوس پہ ہوندی ہے باقی سفر سواری تے کرنا عرض کر دینے مولا سواری دتے پیا کہندائیں پر اتنے تے نہ بندہ نہ بندے دی ذات نہ چرند نہ پرند کوئی چیز کوئی نہیں سواری کتھو لما اللہ نے فرمایا سونے سامنے ویکھ نہ کیوے مولا بڑی اچھی تے مٹی پہاڑی نظر پیاں دیئے فرمایا پہاڑی تے چڑھ اتر تجھے پاس ایک بندہ میرا بڑا قرب والا نماز پیاں پڑھدا ہے جا انہوں کہہ میں نو سواری چاہی دیئے اللہ دے نبی چل پہ چلنیا پہاڑی دے دوجے پاسے آئے بندہ نماز پیاں پڑھدا ہے سلام پھیریا آپ نے فرمایا اللہ نے میں نو بھیجیا ہے میں نو سواری چاہیے ہے حضرت موسیٰ کلیم فرماندے نے اس نوجوان نے ہاتھ اٹھا لے آسمان والے ویکھیا تے رو کے کہنے نے رحمت دامی پا خدایا اے رحمت دامی پا خدایا تے باغ سکا کر ہریا بوٹا سے امید میری دا اے کر دے میرے برے حضرت موسیٰ کلیم فرماندے نے حالے ادھے چہرے تے ہاتھ پھرے نہیں سن بدل دے ایک ٹکڑا تلے آیا تے نوجوان میں نو کہنے لگا اللہ دی پاک نبی ہو اے بدل دا ٹکڑا تو آڑی سماریے لے جاؤ حضرت موسیٰ کلیم فرماندے نے میں بدل دے ٹکڑے تے سوار ہویا ملک شام پہنچیا تے میں اللہ دی بارگاہ دی اندر عرض کی تھی مولا اے بندہ کیڑا عمل کردہ ہے کہ ادھے ایک گلتے دوں بدل دا ٹکڑا اتار چھوڑے آئے اللہ نے فرمایا موسیٰ کلیم پتہ ہے تینوں میں کیوں ادھے تے
اتنا راضیاں مولا تو جاننا ہے مینوں دس فرمایا موسیٰ ادھی جدوں ماں مری سی تے ادھی ماں نے ادھے واسطے ہاتھ اٹھا کے دعا کیتی سی اے میرے اللہ انہیں ساری زندگی میری ہر خواہش نو پورا کیتا ہے جو میں منگیا ہے انہیں مینوں دتا ہے میں ادھی ماں ہو کے تیری بارگاہ دی اندر دعا پہ کر دیا جویں انہیں میری ہر گل نو پورا کیتا ہے تو میرے پتر دی ہر گل نو پورا فرما اے میرے کلیم میں بدل دا ٹکڑا ادھی دعا تے تا نازل کیتا ہے ادھ واسطے ماں دیاں دعا مانج میں قبول فرما لیا نے اور پھر سارے بولو عظمتاں کی سونا ماں جنہوں ماں دیاں مٹھیاں لوریاں یاد نے او میرے نہ بولو جنہ یارہ بیلیاں پچھے پیونوں دھکے مارے او نہ بولے جنہ بیوی دی خاطر ماں پیونوں گالا کڑیاں او بھی نہ بولے ماں باپ دا تابعدار ہاتھ اٹھا کے بیک زبان ہو کے بولو عظمتاں کی سناواں ماں دیاں تار دندیاں نے دعاواں اوے رو پائے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں بولو بولو یاد جد آیا وفاواں تے میاں صاحب فرماندے نے باپ جیا غم خار نہ کوئی تے دنیا ساری پھرو لی دل نو جو سکون دے دی او مٹھڑی باپ دی بولی تے بے ادبی جن ماں دی کیتی ککھ نہ رہندو پلے رب نے جنت رکھ چھڑیے اوے ماں دے پیراں تلے جاندیاں ساریاں واسطے دعا کر کے پیا جانا کہ مولا صدا بار دیس پاوے تے کدے خزانہ آوے رین فیضی ہزارہ تائیں تے ہر بھکھا پھل کھاوے تے لے او یار حوالے رب دے تے میلے چار دینا دے اس دن عید مبارکوں سی تے جس دن پھر ملا میں انتہائی ممنون و مشکوراں برادر اکبر حضرت علامہ مفتی محمد ندیم الرحمن سیرانی صاحب پروفیسر انوار الاسلام صاحب حضرت علامہ قاری ریاض الرحمن صاحب بدر زمان کیانی صاحب دیگر حضرات علماء اور بالخصوص غلامان مصطفیٰ ینگ میلاد کمیٹی دا اور اپنے بھائی حضرت علامہ مولانا قاری ندیم الرحمن سیالوی صاحب دا جنہ دی وساطت نال آپ حضرات دے خوبصورت چہرے ویکھن دا اور ملاقات دا ایک موقع ملے ہے جتنے علماء کرام تشریف لے آئے نے
اللہ کریم سارے انہوں استعطا فرمائے جنہ محفل واسطے جتنی محنت کیتیاں، کسی جاڑو لایا، قالین بچھائی، ساؤنڈ والے دوست حسنین ساؤنڈ والے، عبدالرحمان صاحب ویڈیو پروڈکشن والے، دیگر پاکستان سنی تاریخ دے نوجوانہ نے سکوٹی دے معاملات سنبھالے نے، اللہ کریم سارے انہوں استعطا فرمائے میرے کسی جملی دی وجہ تو کسی دا دل دکھی ہوئے، مسافراں دست بستہ معافی دا طلبگاراں فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔